برادران ایمانی، ایک قرآن مجید دی آیت اور مظلوم کربلا دی زوارد اجر جناب دے گوشے گزار کرنا ہے، تاکہ کوشش کرو اپنی زندگی دے وچ جلے سمجھو کہ گناہ زیادہ ہو گئے ضرور کربلا دا رخ کرو، تاکہ اپنے آقا اور مولا دی زندگی کئی بار زیارت کولوں اپنے آپ کو مشرف کرو، کیونکہ جلے انسان دا رشتہ اور ناتا این دنیا تو ختم ہو سی وقت پتہ لگ سی جو انہاں ہستیاں دی ذری تے ونجن دا آجر کتنا ہے۔ انسان اس وقت ٹھڈیاں آہواں بھرے سی کہ میرے کولوں زیگا میرا مواقع ڈھیر سارے ہیں، لیکن میں انہاں سفراں دے بارے اتنا زیادہ سوچا بھی۔ آؤ اللہ قرآن کے ارشاد فرمیندہ یوم لا تملک نفس لے نفس شیئا، اللہ فرمایا اپنی تیاری خود کر، او ایسا جہان ہے، این جہان دے تاں بھرا کمر دا زور بھی ہن، اولاداں اکھی دی ٹھنڈک بھی ہن، اور پورا خاندان حضرت انسان دی خوشی اور غمی دے وچ شریک بھی ہوندا ہے، لیکن اساں ساریاں کو او سفر درپیش ہے جے سفر دے وچ نہ اتھاں اولاد ملک صاحب کام آونا ہے، نہ اون جگہ تے جڑی اللہ نے دنیا تے ساکوں جائیدادہ نصیب فرمائے نہ او کام آونیاں۔ اللہ رب العزت نے اتنا جڑا نام و ناموس ساکو عطا فرمائے اے بھی اتھاں سارے کام نہیں آونا۔ اگر جتنی زندگی اللہ نے ساکوں نصیب فرمائیے، اگر مرن کول پہلے اساں اپنے راہ بر یہ 14 بنا گی دے انہاں دے نقش قدم تے چل پیو سے، انہاں نے جیڑی شے نال محبت دا حکم دیتا ہے اساں اون شے نال محبت چکیتی، جیڑی شے کول انہاں ساکول دور رہون دا حکم دیتا ہے اساں اپنے اس وجود کو اون دے کول دور چا رکھا، وقت اللہ نے عام تے کو راہبر نہیں دیتے، عام اللہ نے تے کو امام نہیں دیتے، سرور کونین ممبر تے بہ کے رہیں مسجد نبوی عام مسجد نہ جیندہ سہن اللہ نے جنت چو بھیجا، جنت دا خطہ اون دے چ ممبر لگا ہوئے تے رسول اللہ ممبر افروز ہوئن تے او بیٹھے دسیندے ہوئن ہیں ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، اے دنیا والو اگر آخرت اچھی چاندے ہو تے چاندے وے جاگیر جنت توات پیشوا عام نہ بنائے، پیشوا او بنائے جین دے بارے میرا رسول پاکیزہ زبان نال دسیندہ بیٹھے جو او جاگیر جنت جیڑی ہے نا انہاں دے وچ جنہ داخل تھی منائے او جاگیر بھی میرے بچڑے حسن تے حسین دیے تے اتھاں جنہ جنت داخل ہونا ہے انہاں دے سرداراں دا نام بھی ایک دا نا حسن ہے دوجے دا نا حسین ہے۔ اللہ دے رسول نے اور خالق اکبر نے اپنے رسول دی زبانی دس چھوڑا انسان کو کوئی شے کم نہیں دیونی، انسان کو کام دیونا ہے انہاں ہستیاں دے رستے تے چلنا، انہاں دی محبت وچ جیڑیاں نیکیاں کر کے گئے ہوئے نیکیاں تساں اپنی منشا دے مطابق نہیں کیتیاں، جیویں انہاں 14 دسیاں ہیں تے تساں اوویں چاہاں کیتیاں، اے آج کول نہیں برادران ایمانی، رسول دے زمانے دے وچ بھی لوگ حیران ہونے ہیں۔ میں تیرے میرے آقا دا بچپن اپنے نانے محمد دی گود وچ حسین موجود ہے تے نانا پیار بیٹھا کریں ہیں، عام پیار نہیں، رسولاں دا رسول کہیں ویلے بچڑے دے رخسار تے بوسا، کہیں ویلے پیشانی تے بوسا، کہیں ویلے جنت دے سردار بچڑے دے ہاتھ چومدا ہے ہیں، اس انداز وچ پیار کر رہی ہے نا تے ول اے نال فرما رہی ہے نا ہیں اچانک حرم قریب ہے ہیں جناب حضرت عائشہ پوچھنا کیتا یا رسول اللہ اے دھی دا پتر ڈاڈھا پیارا وے،
فرمایا ڈاڈھا پیارا ہے، لیکن میرے کلمہ پڑھا نالے میرے اس حسین دی قدر نہ کرے سن۔ غور کرنا کیا فرمایا نے، کہیں یہودی دے بارے نہیں فرمایا ہیں، کہیں نصارہ دے بارے نہیں فرمایا۔ رسول فرمائے میری امت میرے کلمہ پڑھا نالے میرے این بچڑے دا حیا نہ کرے سن ہیں، جیڑی اللہ نے کوئی عزت عطا کی تھی ہے۔ فرمائے کیا ہو سی، دیکھ کے فرمائے سن، فرمائے تیرے میرے آقا ایکو میری امت قتل کر دے سی، اے شہادت دے رتبے تے فائز ہو سی۔ سن گنتا ہے سوال کیتا ہے جب میں حسین نال کیوں محبت بیٹھا کرے نا، جیڑا اپنے زمانے دے وچ اپنے دل وچ میرے ہی بچڑے دی رکھی محبت، اور او محبت او کولے تقاضا کرے سی تے او کرے سی عراق دو رخ تے میرے ہی بچڑے دی زیارت کرے سی، اللہ رب العزت اس میرے بچڑے دی زیارت دا ثواب اس انداز وچ عطا کرے سی، او ایویں سمجھے جیڑا رسول اللہ نے حج کیتا اون دا ثواب اللہ ظاہر مظلوم کربلا دے نام اعمال درج فرمے سی۔ حیران ہو گئے، جی آج سن دے ہو بندے حیران ہو ویندن تے فرمایا یا رسول اللہ ایک تا عام بندہ حج کرے، تیرے جائے نبی دا حج کیتا ہویا تے اتنا ثواب۔ فرمائے نے ہیک نہیں تائیں اصرار کیتا ہے میرے بچڑے دی یہ عزت ہے، اے شان ہے، اے عظمت ہے، اللہ اس ظاہر مظلوم کربلا کو 2 حجاں دا ثواب نصیب فرمے سی۔ پھر حرم نے رسول اللہ دے اصرار کیتا 2 حجاں دا، رسول اللہ فرمایا 4 حجاں دا ثواب اللہ نصیب فرمے سی۔ پھر حیران ہوئی دیکھ کے فرمایا یا رسول اللہ تواڈی قیادت تے تواڈے 4 حجاں دا ثواب۔ فرمائے نے اللہ رب العزت جیڑا میرے بچڑے حسین نال محبت رکھے سی ایکو اپنا امام تے راہبر تے مولا سمجھے سی، این دے نقش قدم تے چل سی تے او این دی زیارت کرنوے سی، اللہ 90 حج دا ثواب عطا فرمے سی۔ کتنے دا 90۔ سوال کرن والا بس کر گیا، کیوں جو اگوں ثواب وددا ویندا تا جوانو غور کرنا، جس ہستی دے زیارت دا ثواب اللہ او حج جیلے رسول اللہ دی قیادت کیتے وجن ہیں تے کدیں تائیں تے میں اپنی زندگی دے وچ کیوں نہیں سوچا، کیوں نہیں فکر کی تھی جو نانا جیندہ محمد جیسا ہوئے، نانی جیندی خدیجۃ الکبریٰ جیسی ہوئے، جیندہ بابا امیر المومنین علی جیسا ہوئے، جیندی ماں فاطمہ الزہرا ہوئے ہیں، جیندے بھرا حسن اور عباس جیسے ہومن، اون حسین کو کیا ضرورت ہے جو مدینے کو چھوڑس؟ یہ تیرے میرے واسطے بڑا سوال ہے، اور کوشش کی تھی کر تیری میری این دے وچ آخرت ہے، بس یہ حسین ہے مولا دین بچاون دی خاطر مدینہ چھوڑس، کربلا پہنچائے، باغ تے لوٹی پائے گئی، نہ اکبر ریا نہ قاسم ریا نہ عباس جیسا بھرا ریا، کلا رہ گئے حسین تے ذل جناح دی ہیں زین تے سوار ہوئے، سونی جنگ کی تی سی۔ میں تے کول پوچھدا گو ہاتھی ذوالفقار ہے روندا حسین جلے حملہ کرے نا تے الفاظ دسے نہ جو بچڑا کیڑا پیارا اس، فرمیندا کمینے کھڑ کے لڑو تسا میرا اکبر جیاں پوتر مارے، اللہ اکبر ہیں یرحمک اللہ، قدر کی تھی کرنا بات آ کے تسا میرے قاسم جائیں بھتریجے زینت الحین، ہن بھج دے کیوں ہو، کھڑ کے لڑو، بس لہے بیٹھے غریب، میں انہیں پڑھدا بیٹھا ہم جو مرحومہ دے اصال ثواب یہ جملے پڑھساں، صاحب کتاب لکھ دے علامہ مجلسی یہ 2 قاتل ان حسین غریب دے ہوئے ہن تا ڈھیر، لیکن 2 قاتل ہک سنان ہک شمر لین۔ او مومنین حسین نماز آخری سجدہ کیتا ہے، کوشش کریں، دیکھ میں بخل نہیں کریں دا، میری کوشش ہوندی ہے
مومنین مرحوم واسطے زیادہ تو زیادہ کچھ بیان کر کے اندا تحفہ بھیجا ونجے۔ حسین او جیندی ماں زہرا کوشش کی کرنا، جیندا بابا علی بھینی کلیاں رہ گئے، ہکو بچڑا رہ گئے تے وہ بیمار، شمر ودائے خدا ایندے تے لعنت کرے، بس اتنا دائیں نجس قدم چاہے، اون جگہ تے رکھاس جے کو محمد چم دیں تھکدا نا، حسین دے سینے تے سوار ہوئے، شمیر اللہ تیرے تے لعنت کرے، دکھائے اون جگہ چا ہاتھ پاتاس جتوں اکبر چمدا ہاں بھینی چمدیاں آئین، حسین دی داڑھی چا ہاتھ پاتاس، حسین مولا دے کے آدن شمیر میں کو سنجاتئی میں کونا، آدھے ہاں حسین میں جاندہ تیرا نانا محمد تیری ماں زہرا ہے، آدھے حسین تو ڈاڈا تسائیں تیرا نانا فرمیندہ ہاں، جدہ کوئی مرانا لا مردائے او دے دائے آب کوثر دے سامنے او کو محمد نظر آندائے، محمد نال امیر المومنین نظر آندائے، آدھے حسین تیرا نانا فرمیندہ ہر مرنا لے کو علی آب کوثر پھلیندائے، آدھے میں تے کو مارنا ہے ہونے تے کو نانا انال لیسی، او بابا تے کو آب کوثر پھلیسی، میرا آخری جملہ جوان جلے بھینی ڈٹھائے ہون میرا بھیرا نہیں بچدا، اچھیاں رنیاں آدیاں نو ماری بنے ساتھ، خدا تیرے تے لعنت کرے، تو دے دا پائیں نبی دے پوتر دا حشر کیا ہے، اے آدھے زینب تیرا بھرا کوئی مسلمان ہا، میں آدھرانا مسلمان ہا، اتنی جرات پیدا ہو گئی آئی، ہن آئے پیاد ہیں جو حسین مسلمان ہا، یا وجہ آئی جلے نو کے نیزات سوار ہوئے، حسین قرآن پڑھدا ہا دسیندہ ہا، میں محمد بچڑا میرا بابا علی ہے، او میں خارجی نہیں میں قرآن دا وارث ہاں۔